رحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی اللہ پاک دی ذات پاک واسطے، درود و سلام آقا انعامدار امام الانبیاء سید الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے۔ دوستو بزرگو، اللہ الرحمن دی پاک کتاب مطہر معلیٰ دا 13واں سپارہ سورت دا نام سورت ابراہیم۔ اللہ پاک نے اپنی پیاری کتاب قرآن مجید کے اندر ارشاد فرمایا ہے کہ اسی اجازت دیتی ہے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ۔ اللہ کا شکریہ ادا کرو گے، اللہ پاک دائے وعدہ ہے کہ اللہ پاک تانوں زیادہ دے گا۔ وَلَئِن كَفَرْتُمْ، اگر اپنے اللہ دیاں نعمتاں دا انکار کرو گے، ان عذابی لشدید،
تو اللہ دا عذاب بڑا سخت ہوئے گا۔ اس تھوڑے کے وقت اندر اپنے اللہ نال تھوڑا جہا تعلق جوڑیے، اللہ اپنے نال بڑا تعلق جوڑتا ہے۔ بندہ اپنے رب نال تعلق نہیں جوڑتا۔ رب العالمین فرماتے ہیں وَلَئِن كَفَرْتُمْ، اگر بندے انکار کرن گے اللہ پاک دا۔ انکار انہوں آکھیا جاندہ ہے کہ اگر بندے نو اللہ نے دولت دیتی ہوئی ہے تو وہ سمجھتا ہے کہ میں اس دولت دے قابل ہاں۔ یہ نہیں آندا کہ اللہ دی میرے تے مہربانی ہے، اللہ دی میرے تے رحمت ہے، اللہ دی کرم نوازی ہے۔ وہ سمجھتا ہے کہ میں اس قابل ہاں۔ اللہ دی نعمتاں دا انکار کرتا ہے۔ اللہ پاک نے جتنی نعمتاں آپ کو عطا فرمائیاں نے نا، آپ دا شکریہ ادا نہیں کر سکتے۔ حدیث ہے زمین آسمان وچا جنہ کھلائے، جے اندے برابر بھی تیری خطا ہے۔ گناہاں دی کثرت دی پرواہ نہ مینو، میرے بندے آ میں بخش داں گا تینو۔ جے دل وچ تو کرے ذکر میرا، میں ذات اپنی وچ کراں ذکر تیرا۔ دل وچ جے دل وچ کرے ذکر میرا، میں ذات اپنی وچ کراں ذکر تیرا۔ جے مجلس دے اندر کرے یاد مینو، میں ملکاں دی مجلس کراں یاد تینو۔ جے گٹھ ایک بندیا میرے والے آویں، مینو اپنے کول تو ہاتھ ایک پاویں۔ تینو اپنے والے جے ٹردا میں پاواں، تینو اپنے وال جے ٹردا میں پاواں۔ تیرے وال بندیا میں دوڑ کے آواں۔ واہ مولا میں تیری کریمی تو صدقے، میں تیری غفور و رحیمی تو صدقے۔ اللہ دے قرآن دے اندروں کچھ مثالہ پڑھیے جو اللہ پاک آپ کو سمجھانا چاہتا ہے نا، دسنا چاہتا ہے، شاید اپنی سمجھ دے اندر بات آ جائے۔ رب العالمین فرماتے ہیں اسی بڑے بڑے لوگاں تے بڑیاں بڑیاں مہربانیاں کیتیاں، بہت کچھ انہوں نے عطا فرمایا، لیکن وہ لوگ ساڈا شکریہ ہی نہ ادا کر سکے، ساڈے اس احسان نو سمجھ ہی نہ سکے۔ رب العالمین فرماتے ہیں قوم ہے، سورۃ سبا دے اندر واقع ہے، اللہ پاک فرماتے ہیں لَقَدْ كَانَ لِسَبَإٍ فِي مَسْكَنِهِمْ آيَاتٌ جَنَّتَانِ عَنْ يَمِينٍ وَشِمَالٍ كُلُوا مِن رِّزْقِ رَبِّكُمْ وَاشْكُرُوا لَهُ بَلْدَةٌ طَيِّبَةٌ وَرَبٌّ غَفُورٌ۔ اللہ پاک فرماتے نے بڑیاں نعمتاں دتیاں، بڑا انعام کیتا اس بستی تے۔ لقد کان لسبع فی مسکنہم آیات، اساں انہاں دے گھراں نو تواڈے واسطے نشانیاں بنا چھڑیا، انہاں دے مال و متاع نو تواڈے واسطے نشانیاں بنا چھڑیا۔ اللہ فرماتے نے جنتان عن یمین وشمال، اللہ پاک فرماتے نے باغ عطا فرمائے نے، اپنی نعمتاں عطا فرمائیاں نے، آکھیا کلو کھاؤ
من رزق ربکم واشکروا لہ، اپنے رب دا رزق کھاؤ، اپنے رب دا رزق کھاؤ۔ آپ سمجھنے میں ترقی کر گیا، میں پڑھ گیا، تعلیم حاصل کر گیا، میں قابل ہو گیا، او دی وجہ تو مینوں میری نوکری مل گئی ہے، مینوں آسانی مل گئی ہے۔ کدے نہیں سوچیا جس دماغ نال پڑھیا ہے، جس دماغ نال پڑھیا ہے او دماغ مالک نے عطا کیتا ہے۔ کدے نہ سوچیا جیڑیاں اکھاں نال ویکھیا او اکھاں مالک نے عطا کیتیاں ہے، جنہیں او ساریاں چیزاں عطا کیتیاں ہیں۔ اللہ فرماتے نے مر رزق ربکم واشکروا لہ، مینوں دولتاں دی لوڑ نہیں ہے، مال و متاع دی لوڑ نہیں ہے، عبادتاں دی لوڑ نہیں ہے، مینوں تیرے سجدیاں دی لوڑ نہیں ہے۔ اللہ کی کریے آندا واشکروا لہ، اینے نال گل مک جائے گی ہے۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، تفسیر ابن کثیر دے اندر لکھے آئے ہیں، ایک بندے نو اللہ ساری دنیا دا مال و متاع دے چھڈے ہے، ساری دنیا دیاں دولتاں ایک بندے نو دے چھڈے۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، ایک بندے نو دولتاں مل گئیاں، مال و متاع مل گیا، دنیا دا سامان مل گیا، سب کچھ مل گیا، تے ایک بندے نو اللہ پاک نے الحمدللہ کہن دی توفیق دے چھڈی ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ پاک نے او مال و متاع والے بندے نو پاسے تے کر لیا تے الحمدللہ کہن والے نو اپنے سامنے کر لیا تے آپاں نو سمجھایا جدی زبان وچ الحمدللہ دی توفیق ہے او مینوں او دے نالوں چوکھا پیارا لگدا ہے۔ جنہوں اللہ پاک نے اتنی توفیق دے چھڈی ہے، اللہ فرماتے نے اسی انہاں نو آکھیا کھاؤ من رزق ربکم واشکروا لہ بلدۃ طیبۃ ورب غفور، تے ساڈا شکریہ ادا کرتے رہو ہے۔ لیکن اللہ فرماتے نے انہاں نے الٹ کیتا، فأرسلنا عليهم سيل العرم وبدلناهم بجنتيهم جنتين ذواتي أكل خمط وعسل وشيء من سدر قليل۔ بس اللہ پاک فرماتے نے عذاب آیا، کسے نو پتہ نہ لگیا، کسے نو پتہ نہ لگیا عذاب انج دا آیا ہے، اللہ کیویں دا آیا ہے۔ اللہ پاک فرماتے نے اسی اس باغ دے اوتے جڑے پھل سن او لگے رہے، لیکن اساں انہاں دے ذائقے بدل دیتے۔ ایسا عذاب آیا، پھل اوویں شکل دی اوویں سی، لیکن او دا ذائقہ بدل گیا، کوڑا ہو گیا، تے کوڑی چیز کسے نہ کھادی اے او کر سکتا ہے۔ ابابیلا تو ہاتھی مروا کے تے جے او اپنا کعبہ بچا سکتا ہے، حضرت عیسیٰ روح اللہ نو جتوں اللہ بن باپ دے پیدا فرما سکتا ہے، بن باپ دے پیدا فرما کے تے اسے ویڑے جے گلاں کرا سکتا ہے۔ 100 سال عزیر نو مار کے تے جے او مڑ کے دوبارہ اٹھا سکتا ہے۔ غار والیاں نو 309 سالاں لگاتار جے اللہ سوا سکتا ہے، اینا عرصہ سوا کے غار اندر جے او مڑ کے دوبارہ اٹھا سکتا ہے۔ حضرت یونس نو مچھی دے پیٹ وچوں جے او جیوندیاں باہر لے آ سکتا ہے۔ حضرت یوسف نو کڈ کے قید وچوں تخت مصر دے اوتے بٹھا سکتا ہے۔ ابراہیم خلیل دے واسطے او جے کرنار گلزار بنا سکتا ہے۔ اللہ پاک فرماتے نے منہ موڑ لیا، فارزو
منہ دوے پاسے کر لیا، منہ موڑ گئے، عذاب آیا سیل العریم وبدلناہم بجنتیہم جنتین ذواتئی اکل خمط واصل وشیء من صدر قلیل۔ بس سہکے بدل گئے، کوڑے ہو گئے، ساریاں نعمتاں کھو لیاں۔ آپاں نو پوچھدا ہے ذالک جزیناہم بما کفروا، اے بدلہ جے نا شکرے بندے دا ہے، اے بدلہ جے اللہ دا انکار کرن والے بندے دا ہے، جنہاں نو اللہ پاک نے فَحَلْ نُجَازِي إِلَّا الْكَفُورَ، کیا نا شکرے بندے دا اللہ پاک فرماتے نے اے علاج نہیں ہے؟ آپ نو پوچھدا ہے نا شکرے بندے دا اے علاج نہیں ہے، اے بدلہ نہیں ہے نا شکرے بندے دا۔ فَحَلْ نُجَازِي إِلَّا الْكَفُورَ، نا شکرے لوگاں دا اے بدلہ نہیں ہے، انہاں دا اے اجر چنگا نہیں ہے۔ رب العالمین نے کئی مثالاں دے کے آپاں نو سمجھایا ہے، کئی مثالاں دے کے مینوں شاید ول نہ آوے، اللہ نے بڑے طریقے نال آپاں نو سمجھایا ہے۔ وَضَرَبَ اللَّهُ مَثَلًا قَرْيَةً كَانَتْ آمِنَةً مُطْمَئِنَّةً يَأْتِيهَا رِزْقُهَا رَغَدًا مِّن كُلِّ مَكَانٍ فَكَفَرَتْ بِأَنْعُمِ اللَّهِ فَأَذَاقَهَا اللَّهُ لِبَاسَ الْجُوعِ وَالْخَوْفِ بِمَا كَانُوا يَصْنَعُونَ۔ اے میرے نبی تسی مثال بیان کر کے میرے بندیاں نو دسو، تسی دسو مثال ہے۔ اے میرے محبوب پیغمبر بیان کرو مثال ہے۔ مثلاً قریۃً کانت آمنۃ، ایک بستی ہے امن دے اندر ہے، پنڈ امن دے اندر ہے، ایک علاقہ امن دے اندر ہے، سکون دے اندر ہے، کسی قسم کی کوئی پریشانی نہیں ہے۔ رغدًا من کل مکان، رزق بھی آ رہا ہے، دولتاں بھی آ رہی نے، کمائیاں بھی ہو رہی نے۔ اللہ پاک فرماتے نے سب کچھ بڑا اچھا چل رہا ہے۔ فَكَفَرَتْ بِأَنْعُمِ اللَّهِ، اللہ پاک فرماتے نے اللہ دیاں انعاماں دا انکار ہی کری جاندے نے، اللہ دیاں نعمتاں دا انکار ہی کری جاندے نے۔ اللہ اکبر، مینوں گل یاد آ گئی ہے، امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی ہے حضرت جعفر رضی اللہ تعالی عنہ ہے، نجاشی دے کول پہنچیا ہے، اے دے کول پہنچ کے اللہ اکبر بلایا گیا ہے، سدیا گیا، لیاؤ بلاؤ مکے دے لوگاں نو ہے، او نویں مسلماناں نو بلاؤ ہے، نویں دین والیاں نو بلاؤ، بلایا گیا، آکھن لگے بھی ہاں نویں شریعت آئی، نواں قانون آیا ہے، مینوں بھی کچھ سنا دیو ہے، او نویں گل مینوں بھی کچھ سنا دیو ہے۔ حضرت نے او آیتاں پڑھ کے سنائیاں بھی ہے، میں سیرت دیاں کتاباں دے اندر پڑھیا ہے، امام کائنات دا او پیاری زبان تے پیاریاں گلاں ہے، اے سونا کلام سن کے او بادشاہ بھی رون لگ گیا تے جڑے او تے بیٹھے سن مرید او بھی رون لگ گئے ہیں۔ اللہ اکبر، اللہ سوال کرنے والے نے سوال کیتا او رون کیوں لگ گئے سن؟ اللہ اکبر، اللہ او رون اس واسطے لگ گئے سن کہ اللہ دا ساڈے تے اینا بڑا احسان ہے کہ انہیں سانو قرآن سنن دی توفیق دے چڈی ہے، اس وجہ تو او روئے سن۔ رب العالمین فرماتے نے وَكَفَرَتْ بِأَنْعُمِ اللَّهِ فَأَذَاقَهُ اللَّهُ لِبَاسَ الْجُوعِ وَالْخَوْفِ بِمَا كَانُوا يَصْنَعُونَ۔
رب العالمین فرماتے نے اسی انہاں دیاں حرکتاں دی وجہ تو انہاں نو عذاب چکھایا بھوک دا، عذاب چکھایا تنگی دا، عذاب چکھایا دکھ دا، پریشانیاں دا عذاب چکھایا انہاں دی اپنی وجہ تو۔ اللہ اکبر، بڑیاں مثالاں قرآن دے اندر اللہ نے بیان فرمائیاں نے، کڈی سونی مثال ہے۔ وَاضْرِبْ لَهُم مَّثَلَ الرَّجُلَيْنِ جَعَلْنَا لِأَحَدِهِمَا جَنَّتَيْنِ مِنْ أَعْنَابٍ وَحَفَفْنَاهُمَا بِنَخْلٍ وَجَعَلْنَا بَيْنَهُمَا زَرْعًا۔ اللہ فرماتے نے اے میرے نبی بیان کرو مثال میرے بندیاں نو سمجھاؤن واسطے، میرے بندیاں نو دسن واسطے مثال بیان کرتے ہوئے۔ مثال الرجلین، دو بندے سن، اللہ پاک نے مثال بیان کی تھی۔ مَضْرِبْ لَهُم مَّثَلَ الرَّجُلَيْنِ جَعَلْنَا لِأَحَدِهِمَا، انہاں وچوں ایک بندہ جنتین من اعناب، اسی انہوں انگوراں دا باغ عطا فرمایا ہے، انگوراں دا باغ اس بندے نو دے چھڑیا ہے۔ اللہ پاک فرماتے نے کلے انگور نہیں ہے، وَحَفَفْنَاهُمَا بِنَخْلٍ، انگوراں دی حفاظت واسطے اسی او دے آسے پاسے کھجوراں دا باغ اگا چھڑیا ہے۔ وَحَفَفْنَاهُمَا بِنَخْلٍ، آسے پاسے کھجوراں اگ پیاں ہے، اینا بہترین باغ بن گیا ہے تاکہ اندھیری نال باغ نو نقصان نہ پہنچے۔ اللہ پاک فرماتے نے وَحَفَفْنَاهُمَا بِنَخْلٍ وَجَعَلْنَا بَيْنَهُمَا زَرْعًا۔ اس باغ دے وچ کھیتی بھی اگدی سی، وے کڈی سونی مثال بیان ہو رہی ہے۔ اس باغ دے وچ کھیتی بھی اگدی سی ہے۔ اللہ پاک نے بڑیاں سونیاں گلاں سمجھاؤ کی ہے، سنیا جے ویکھیا جے گل ایو سمجھ دے اندر آ گئی نا تو انشاءاللہ اللہ دی رحمت نال کامیابی ہو جائے گی۔ رب العالمین فرماتے نے اللہ اکبر، او دے وچ کھیتی بھی اگدی سی ہے۔ کلتل جنتین، مینوں آوندا ہی قرآن ہے، تسی آکھو کہ ہور کیوں نہیں سناوندا، واقعات کیوں نہیں سناوندا، مینوں شوق ہے قرآن پڑھن دا، تے تہاڈی محبت ہے جدوں میں تہاڈے وچ آؤنا تے میرا دل کرتا میں تمہیں قرآن سناواں، کیونکہ ایہو جی مجلس ہزاراں وچوں ایک ہوندی ہے، ہزاراں وچوں ایک ہے۔ اے میں تہاڈی تعریف نہیں کردا، اے اللہ پاک دی وہ جڑی رحمت ہے نا میں وہ بیان پیا کرنا۔ میں تے آکھو بھی ساڈی تعریف کردا ہے، میں اللہ کی خاص رحمت بیان کرنا بڑے شوق نال، ساتھی مینوں بڑی خوشی ہوندی ہے۔ میں اگر انا قرآن پڑھا جنہ تسی سنو نو نامہ اعمال وچ لکھے ہی جاوے۔ کلتل جنتین آتت اکلہا، اللہ پاک فرماتے نے او باغ پھل لے کے آندا پورا، کلتل جنتین آتت اکلہا ولم تظلم، ادا معنی نہیں گھٹاوندے آیا سی ایک انگور۔ ساڈے احسان دیکھو، اللہ فرماتے نے وَلَمْ تَظْلِمْ مِنْهُ شَيْئًا، کوئی چیز دی کمی نہیں سی ہوندی، پھل پورا ہوندا سی۔ وَلَمْ تَظْلِمْ مِنْهُ شَيْئًا وَفَجَّرْنَا خِلَالَهُمَا نَهَرًا، تے او دے وچکاریوں دی نہر گزردی سی جڑی اونوں پانی دیندی سی۔ اللہ پاک فرماتے نے اینیاں نعمتاں تے اینے انعام، وکان لہ ثمر وقال لصاحبہ وہو یحاورہ، اپنے دوے ساتھی نال ٹریا جاندا سی تے ٹریا جاندا تے او دے نال جھگڑا کردا جاندا سی۔ وہو یحاور، اسی بھی کدے کدے سوچ آ جاندی ہے جے کوئی تکڑا ہوئے نا تو انہوں سوچ آ جاندی ہے۔ ہن اللہ کی گل سنیا تے اللہ فرماتے نے اس دوے نو آکھن لگا انا اکثر منک مالا واعز نفرا،
ویکھ میں تیرے نالو دولتاں وچ زیادہ، میں تیرے نالو مال وچ زیادہ، میں تیرے نالو قبیلے وچ زیادہ، میں تیرے نالو جتھے وچ زیادہ، تے اسی سمجھنے آں جدے کول دولتاں ہون او دے بیلی زیادہ، جدے کول دولتاں ہون او دی برادری زیادہ، جدے کول دولتاں ہون او دے اپنے بھی زیادہ تے بیگانے بھی زیادہ، او دے سلام دعا والے بھی زیادہ۔ اللہ فرماتے ہیں انہوں آکھن لگیا انا اکثر منکا مالا و اعز نفرا، او دوے نو آکھن لگیا میں عزت دے اندر زیادہ، مال دے اندر زیادہ۔ اللہ اکبر۔ اللہ فرماتے ہیں وَدَخَلَ جَنَّتَهُ وَهُوَ ظَالِمٌ لِنَفْسِهِ، اپنے باغ چ داخل ہویا تے گلاں کردا پیا، ایویں دیاں گلاں کردا پیا، تے اللہ نے انہاں گلاں نو اللہ اکبر کس لفظ نال بیان کیتا ہے، غور کریا جے۔ اللہ فرماتے نے وَدَخَلَ جَنَّتَهُ وَهُوَ ظَالِمٌ لِنَفْسِهِ، گلاں کر کے او اپنے آپ تے ظلم پیا کردا، انہوں کچھ نہیں سنا رہا ہے تے انہوں انہاں گلاں نال کوئی فرق بھی نہیں پینا، جدے کوئی شے کوئی نہیں، انہوں تکڑا بندہ ہزار گلاں سناوے تے انہوں کوئی فرق نہیں پیندا، تے انہوں کی فرق پینا؟ اللہ فرماندے نے انہوں کوئی فرق نہیں پے رہا سی، لیکن فرق انہوں اپنے آپ نو پے رہا سی۔ وَهُوَ ظَالِمٌ لِنَفْسِهِ، اپنے آپ تے ظلم پیا کردا، قَالَ مَا أَظُنُّ أَن تَبِيدَ هَٰذِهِ ابدا، اے باغ میرے کو ہمیشہ رہے گا، اے میرے کو ہی باغ رہے گا ہمیشہ ہمیشہ لئی، ایویں دیاں گلاں کر رہا ہے۔ تے تہاڈا جڑا رب ہے نا کل مختار مولا مالک مرضیاں دا، کل مختار مولا مالک مرضیاں دا، بھائی وال نہ کوئی مشیر او دا، نہ محتاجی نہ کسے دی لوڑ نو، نہ کوئی نائب نہ کوئی وزیر او دا، ایک وال بھی ڈنگا نہیں کر سکتے، رل کے نبی ولی تے پیر فقیر او دا، چن تارے زمین آسمان سورج حکم من دینی بلا تاخیر او دا، کتے گزر مطابق تے وہ بھی اپنی ونڈا نے، کتے گزر مطابق تے بہت مشکل ہے، کتے اگے ورتاون نو دے چھڈدا ہے، نہ دیوے تے چاندی دی شاپ کدرے، کتے سونا ہنڈاون نو دے چھڈدا ہے، کتے ٹاکیاں پاٹیاں بدن اٹھتے ہے، کتے ریشم گل پاون نو دے چھڈدا ہے، تے دل کرے پیغمبر نو روگ لا دے، او تندرستی فرعون نو دے چھڈدا ہے، تندرست جے کسے نو رب رکھے کرے انہوں نہیں کوئی بیمار سکدا۔ اللہ پاک فرماتے ہیں اپنے آپ تے ظلم کر رہے ہیں، وَدَخَلَ جَنَّتَهُ وَهُوَ ظَالِمٌ لِنَفْسِهِ، اپنے آپ تے ظلم کردا تے آندا ہے قَالَ مَا أَظُنُّ أَن تَبِيدَ هَٰذِهِ أَبَدًا، آکھن لگے آبا کدے میرے کو کھویا نہیں جائے گا، تے کدے قیامت نہیں آئے گی، وما اظن الساعۃ قائمہ، تے جے قیامت قائم بھی ہو گئی مینوں تا یقین نہیں ہے قیامت قائم ہوے، اور جڑے دولتاں ہون جنہاں کول انہاں نوں پھر ایویں دے خواب آوندے رہندے، تخت جنہاں دے تابے اندر چلن وچ ہوائی پریاں دیو غلام صدامن، تے پھر ہتھاں تے چائی، تے جدوں حیاتی پوری ہو گئی تے پھر او دولت شاہی مال کوئی شے کم نہ آئی، ایک ایمان کم آوے اوتھے، تے جندے پیچھے ترنا جے لکھ برساں جیوے کوئی، تے اوڑک ایک دن مرنا جن
نہ خدائی دعوے کیتے او بھی ریا نہ کوئی غرق ہوئے سب قہر الہوں ہے شامت نازل ہوئی ہے آخر لگا وما أظن الساعة قائمة ولئن رددت إلى ربي لأجدن خيرا منها منقلبا جے قیامت میرے کو باغ لے بھی لیا گیا تے اللہ مینوں یہ بدلے دے اندر چنگا باغ دے چھڈے گا کیونکہ میں عزت دار بندہ میں چنگا بندہ میں بہتر بندہ اے سی دماغ دے اندر ایویں دیاں گلاں کردا رہا لا جدن خیرا منها منقلبا قال له صاحبه وهو يحاوره أكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة ثم سواك رجلا نہ کر یہ جیاں گلا نہ کر اللہ اکبر اللہ بے آواز ہے رب دی لاٹھی تے کیٹیاں دا پھل پاوے گا اللہ اکبر نہ یہ جیاں گلا کر او دا انکار نہ کر اللہ پاک فرماتے ہیں کفرت بالذی خلقک من تراب ثم من نطفہ واللہ نے قطرے تو انسان بنایا ہے پھر تینوں بہتر انسان بنا چھڑیا او دا انکار نہ کر اللہ اکبر دعا بندہ انہوں سمجھاؤں رہا آکھن لگا او دا انکار نہ کر او دیاں نعمتاں دا انکار نہ کر او دے انعامات دا انکار نہ کر اکفرت بالذی خلقک من تراب تو او دا بنایا یا بندہ ہے من تراب ثم من نطفۃ ثم سواک رجلا لکنہ اللہ ربی ولا اشرک بربی احدا اللہ اکبر آخر لگیا ڈر جا رب کولوں ڈر جا یہو جیاں گلاں نہ کر او دے نال کسے نوں شریک نہ بنا او پکڑ لیندے پھر نہیں او چھڈدا او یہ گلاں نہ کر اللہ اکبر اللہ واسا ربی ان یؤتینی خیرا من جنتک ویرسل علیہا حسبانا من السماء مینوں او دے تے امید ای مینوں تیرے تو چنگیاں دولتاں او دے سکدائی او کمزور انہوں آکھ لگیا اے رب دیاں گلاں نے جڑی انہیں قرآن وچ بیان فرمائیاں ہوئی نے مینوں اودے تے امید ہے مینوں تیرے نال چوکھیاں تے چنگیاں تے پیاریاں بہت زور آور بہت زور آور میں کمزور تھی ماں او اچے تو اچا میں نیویں تو نیواں کدی مل نہیں سکدا اتنا اے پاڑا او تکڑے تو تکڑا میں ماڑے تو ماڑا مینوں وارا کھاندی نال انجوڑ تیری مینوں لوڑ کوئی نہیں مینوں لوڑ تیری مقابلہ کادا میرا تے تیرا تو اللہ ہے میرا میں بندہ ہاں تیرا تیرا دیتا ہویا رزق پینا کھانا تیرا دیتا ہویا ہی مولا ہنڈانا تیری نال طاقت دے چلنا چلانا تیری نال قدرت دے پھرنا پھرانا تیری نال رحمت دے تھا پرتاما تیری دیتی ہوئی عقل ورتنا مقابلہ کادا میرا تے تیرا تو اللہ ہے میرا میں بندہ ہاں تیرا اللہ پاک فرماتے نے واکھن لگیا واسا ربی ان یؤتینی خیرا من جنتک ویرسل علیہا
حسبانا من السماء مینوں چنگا باغ دے چھڈے تے اے دے تے او عذاب دا می برسا دے وے تیرا باغ تباہ کر دے وے او کر سکدا ہی دھیان کر لا وایرسل علیہا حسبانا اج تساں ویکھے ہون گے اپنی آنکھاں نال بازاراں وچ کئی بندے منگدے ویکھے ہون گے لوگ آندے نے ایندے کول سیلر سی ہے ایدی مل سی دا کارخانہ سی ہے آ شہر دا مالک سی جڑا اج در در پیا منگدا ہے جڑا اج بندے بندے کولوں پیا منگدا ہے اللہ پاک فرماندے نے خیرا من جنت کا ویرسل علیہا حسبانا من السماء فتصبح سعیدا زلقا تے اللہ پاک اس باغ نو ختم کر کے چٹیل میدان بنا دے وے ایک ہور گل بھی کیتی انہیں او یصبح ماء غورا تے جے او پانی نیواں لے جائے آخر لگے جے او پانی نیواں لے جائے تے باغ سک جائے یہ تے پھل نہ ہوئے فصل سک جائے او یصبح ماء غورا ڈونگا پانی چلا جائے تھلے والا پانی ختم ہو جائے او یصبح ماؤہا غورا فلم تستطیع لہ طلبا کہ دے اندر طاقت ہے وہ پانی نوتے لے آئے تے بل جس کسے نو رب ہدایت دے دے کوئی نہیں ایسا جو انہوں گمراہ کر دے تے جنہوں خود خدا گمراہ کر دے کوئی نہیں ایسا جو اس لئی راہ کر دے عزت ذلت خدا دے ہاتھ ساری باویں سونا تے باویں سوا کر دے فقیر جے کسے نو کر دے وے کوئی نہیں ایسا جو اس نو شاہ کر دے جے او چاہے تے ابرا دے ہاتھیاں نو ابابیلا دے ہتھوں تباہ کر دے جے وہ چاہے تے موسیٰ نو رکھ لوے تے پہاڑ نو سار سوا کر دے جے وہ چاہے آسماناں نو ڈیگ کے تے ساری دنیا بالفور تباہ کر دے اللہ پاک کر سکتا ہی اللہ فرماندے نے فلا تستطیع لہ طلبا کوئی پانی اٹھا نہیں ہو لے آ سکتا اگلی گل جڑی رب نے کیتی ہے بثمرہ فاصبح يقلب كفيه على ما انفق فيها وهي خاوية على عروشها ويقول يا آخر لگیا ہائے میری تباہی ہو گئی ہے اللہ پاک خود کہہ رہا ہے باغ دے کول کھڑا ہے فصل دے کول کھڑوتا ہے تے اپنا باغ ویکھ کے تلیاں یقلب کفیہ اپنی تلیاں پہ ملتا یقلب کفیہ علی ما انفق فیہا وہی خاویۃ علی عروشها ویقول یا لیتنی لم اشرک بربی احدا اللہ پاک فرماتے ہیں باغ سارے دا سارا تباہ ہو گیا ہے ہر شے ختم ہو گئی ہے ہر شے تباہ ہو گئی تے تڑیاں ملدا رہ گیا تے آخر لگیا ایک کوئی گل آکھی لم اشرک بربی احدا میں او دے نال کسے نو شریک نہ بناوندا تے اج میری تباہی نہ ہوندی ہے اللہ پاک فرمائے پھر ہور سن لو رب دی گل ولم تقل لہ بیت ينصرونه من دون الله وما كان منتصرا پھر کوئی جماعت او دی مدد نہ کر سکی ہے کوئی قبیلہ او دی مدد نہ کر سکیا کوئی بندہ او دی مدد نہ کر سکیا کوئی اپنا او دی مدد نہ کر سکیا کوئی بھی او دی مدد نہ کر سکیا وما کان منتصرا
کوئی بندہ دی مدد نہیں کر سکیا ہنالک الولایۃ للہ الحق جدو دولتاں مک گئیاں گل سمجھ آ گئی جدو مال مک گیا ادو گل سمجھ آئی تے کئی آئی تے کئی نہ آئی ہے آنی تا اج چاہیے سی آنی تا اج چاہیے انا جعلنا ما علی الارض زینۃ لہا لنبلوہم ایہم احسن عملا اسی دنیا کی خوبصورتی بنائی ہے اسی دنیا نو سونیا بنایا ہے اسی دنیا نو چنگیا بنایا تا تیرے واسطے بنایا ہے اسی سارے انعام بنائے تا تیرے واسطے بنائے میرے بندیا ما علی الارض زینۃ لہا اے خوبصورتیاں تینوں وکھاؤن واسطے بنائیاں نہیں ہے لنبلوہم اسی ویکھیے اسی آزمائیے اسی کھرولیے اسی ٹونڈیے لنبلوہم ایہم احسن عملا کون ہے نیک عمل کرنے والا کون ہے میرے نبی دیاں گلاں منن والا کون ہے میرے نبی دیاں چھڈ محبت دنیا والی چھڈ محبت دنیا والی ہے ایک دن چھڈنی چلنا خالی ہے تے جے کر لینا رتبہ عالی کر لے پیار محمد دا اور سننے والے کھلا آئی ہے دربار محمد دا آجا بن مولا دے لوکا تابعدار محمد دا سننے والے کھلا آئی ہے اور جیڑے آ گئے اس دربارے رب نے دوئی جہانی تارے او چوٹن جنت خلد چبارے قرب جواہر محمد دا سننے والے کھلا لائی دربار محمد دا آجا بن مولا دے لوکا جنہاں نے اکھیاں او دے نال لائیاں بول گئیاں تنائیاں چترائیاں او لب دے پھردے وانگ سدائیاں خوش دربار محمد دا سننے والے کھلائی دربار محمد دا آجا بن مولا دے لوکا تابعدار محمد دا راؤں بھلے ہوئے گمراہ ہوئے جنگلاں وچ نہ جان گواہ ہوئے آجو چڑھو چڑھو چڑھ جاؤ جہاز یار محمد دا سننے والے کھلائی دربار محمد دا آجا یار دوارے ملیے جتھے بہا دے وے کبے نہ ہلیے نال پیارے دے چڑھ چلیے بیڑا پار محمد دا سننے والے کھلائی دربار محمد دا مثالات اللہ پاک نے اور بھی کئی بیان فرمائیاں نے قرآن دے اندر لیکن رب دی نصیحت اللہ دیاں گلاں انا جعلنا ما علی الارض زینۃ لہا لنبلوہم ایہم احسن عملا کون ہے چنگے عمل کرنے والا کون ہے بہتر عمل کرنے والا میرے بھائیو میں جیڑی مثال تو آڈے سامنے رکھی ہے اس واسطے اللہ نے اپنے سامنے رکھی ہے اللہ پاک فرماتے ہیں جڑے بندے میرا شکریہ ادا کرنگے میں انہوں نے اور زیادہ عطا فرماواں گا ہو اعملوا آل داؤد شکرا وقلیل من عبادی الشکور او دا شکر مشہور ہے جان لو داؤد اللہ دا شکریہ ادا کردا پانی پینا تے اللہ دا شکریہ ادا کرنا ہے اللہ اکبر جیڑی نعمت بھی ویکھنی روٹی کھانی تا اللہ دا شکریہ ادا کرنا ہے میرے مالک نے نعمتاں میرے واسطے بنائیاں نے احسان میرے تے کیتے نہیں مہربانیاں میرے تے کیتیاں نہیں کرم نوازیاں میرے تے کیتیاں نہیں یہ سمجھیا کر کتنے احسان نے میرے مالک دے میرے تے اللہ
اللہ اکبر هو الذی یصورکم فی الارحام کیف یشاء، میں او رب ہی ماں دے پیٹ دے اندر تیری صورت اپنی مرضی نال بنائی ہو، ماں دے پیٹ دے اندر تیری شکل اساں اپنی مرضی نال بنائی ہو، کیف یشاء اپنی چاہت نال بنائی ہو۔ اللہ پاک فرماتے نے تیرے نال بڑیاں محبتاں بھی سانو پر وشکر لائے، جے تو شکریہ ادا کریں گا تے تیرا رب تیرے نال راضی ہو جائے گا۔ ساری دی ساری کائنات تیرے واسطے، او دن تیرے واسطے، او رات تیرے واسطے، او تیرے لئی زمین آسمان تیرے واسطے، او کمبڑے آئے دوویں جہان تیرے واسطے، آفتاب تیرے واسطے، مہتاب تیرے واسطے، اتاریاں تے پلدیں دی چراغ تیرے واسطے، میویاں تے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، گچھے انگوراں تے تیار تیرے واسطے، اے سنگترا تے مالٹا موسمی تیرے واسطے، انجیر وچ دنیا تے جمی تیرے واسطے، اے مجھاں دودھ دیندیاں صبح تیرے واسطے، مکھیاں بناندیاں وی شہد تیرے واسطے، تے جنت وچ جڑے کدے ویکھے نہیں او سوٹ تیرے واسطے، جڑے کدی سنے نہیں فروٹ تیرے واسطے، بنی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے، ہمیشہ رہن والی جوانی تیرے واسطے، تے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دے لال جا رسول تیرے واسطے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ جزاک اللہ جی۔